پہلی لائن ذرا اوکھی ہے. ایک فرد دا نبی نا ایک ذات دا نبی. پھر سمجھنا ہے کوئی نبی آیا ایک شہر واسطے جڑے علم والے لوگ نے, کوئی نبی آیا ایک ضلع واسطے, کوئی نبی آیا کسی تحصیل واسطے. ہوں تو اچھے سننا. ایک فرد دا نبی نا ایک ذات دا نبی. اگلی لائن پہ ہاتھ چکنا پینا ہے. میرا نبی تے واللہ, میرا نبی تے واللہ کائنات دا نبی ہے. ایک فرد دا نبی نا ایک ذات دا نبی ہے. ایک فرد دا نبی نا ایک ذات دا نبی. میرا نبی تے واللہ, میرا نبی تے واللہ یعنی خدا دی قسم میرا نبی 5 سیکنڈ منٹ نہیں 5 سیکنڈ ہاتھ تھلے نہیں کرنے. میرا نبی تے واللہ, میرا نبی تے واللہ کائنات دا نبی ہے. ایک فرد دا نبی نا ایک ذات دا نبی, ایک ذات دا نبی. سورج بھی دی من دے, سورج بھی دی من دے, من دے دی کمر بھی. سورج بھی دی من دے, من دے دی کمر بھی. توجہ. مننا پوے گا دل تے, مننا پوے گا دل تے, اے رات دا نبی ہے. میرا نبی تے واللہ کائنات دا نبی. میرا نبی تے واللہ کائنات دا نبی. میری تھوڑی بولی ایک کے یہ بولی دا شعر ذرا سننا. دنیا تے ہر کسے دی بولی نو جاندا, دنیا تے ہر کسے دی بولی نو جاندا, دیکھنا تے ہونے بولی نو جاندا. پکھواں دا وی نبی, پکھواں دا وی نبی, حشرات دا نبی ہے. میرا نبی تے واللہ کائنات دا نبی. کائنات دا نبی ہے. ادھر دیکھنا میرے والدہ. اے دے اشاریاں تے وسدی اے گٹاوی, اے دے اشاریاں تے وسدی اے گٹاوی. بدلا دا وی نبی, بدلا دا وی نبی, برسات دا نبی ہے. میرا نبی تے واللہ کائنات دا نبی. حضرات ادھر مقطع سننا ذرا. مقطع ذرا اوکھا ہے. اگر 1000 بندہ بیٹھا ہے 2000 بیٹھا ہے بندے میں 5 دے دیو پر گل سننا والی. حاکم ازل تو حاکم, حاکم ازل تو حاکم. احتیاط چکنا ہے. میرا نبی حاکم ازل تو حاکم. میرا نبی واللہ پہلا
اس نات دا نبی میرا نبی تے واللہ کائنات دا نبی ہن جنوں